بسم اللہ الرحمن الرحیم الذین ينفقون اموالهم باللیل والنہار سرا وعلانیہ۔ ہر قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے ہے۔ درود و سلام آقا کائنات امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ اللہ والو، اللہ دا انتہائی شکر ہے کہ جس خالق مالک رازق داتا گنج بخش غوث اعظم دستگیر علی کل شیء قدیر نے سانو ساریاں نو مسجد دے اندر عصر دی نماز تو بعد اکٹھیاں فرمایا۔ دعا کرو کہ جویں اج ایتھے اسی اکٹھیاں اسی طرح اللہ بیت اللہ دے اندر اکٹھیاں فرما دے، اور کل قیامت والے دن اللہ سانو سارے جنت الفردوس وچ ایویں اکٹھیاں فرما دے۔ حضرات، انسان نے رب العالمین نو اپنا رب تسلیم کیتا ہے عالم ارواح تے۔ اس دنیا کائنات دے اتے جدو انسان آیا، رب العالمین نے آکھیا بندیا پریشان نہیں ہونا، تیرے رزق دا مالک میں خود، پریشان نہ ہوئی۔ فرمایا جو میں تیرے کھاتے لکھ دیتے او تینوں مل کے رہنا، میرا لقمہ تسی نہیں کھا سکتے تے تہاڈا لقمہ میں نہیں کھا سکتا۔ اللہ کہندے نے اج میں تانوں دسنا ہے، پہلا میں موضوع دسیاں تاکہ تانوں سمجھ لگے صحیح طریقے دے نال کہ اپنا مال اللہ دے رستے دے اندر تقسیم کرنا چاہیے۔ اے میرا موضوع ہے۔ اللہ کہتے نے بندیا حلال دی کمائی کمانا ہے، حرام کو لو بچ کے میں رب العالمین دے رستے اندر اپنی کمائی حلال دی میرا دیتا ہویا مال میرے رستے دے اندر ہی بندیا تقسیم کر دینا ہے۔ تے میں رب العالمین اے کہنا کہ بندیا اے نہ سمجھی کہ میرا مال گھٹ ہو گیا ہے، بلکہ اللہ کہتے نے بندیا تیرا مال اگے نالو چوکھا ہو گیا۔ میں انشاءاللہ بالکل اختصار دے نال گفتگو کرنی ہے، سارے دی توجہ میری طرف رہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ جیڑا انسان چاہتا ہے نا کہ کل قیامت والے دن سوا نیدے تے جدو سورج ہونا ہے، زمین تانبے دی طرح تپدی ہوئے گی، پیر سڑن گے، بدن تے کپڑے نہیں ہون گے، جُتی بھی نہیں ہوئے گی، تے آقا علیہ السلام نے فرمایا کہ جیڑا انسان چاہتا ہے کہ کل قیامت والے دن اللہ مینو اپنے عرش دا سایہ عطا کر دے، ایسے انسان نو چاہیے کہ اپنے مال اندروں صدقہ و خیرات کرے۔ بڑے سارے اعمال ایسے نے جنہ دے کرن دے نال اللہ اپنا سایہ عطا کر دیندے نے، اور اونا دے اندروں صدقہ بھی ایک ایسی شے اللہ دے رستے اندر اپنا مال تقسیم کرنا۔ رب العالمین کہندے نے بندیا تو مال دے نال انسان پیار کر دئیے نا، فرمایا محبت دے باوجود میرے رستے اندر دینا ہے، میری مسجد تے لانا ہے، میرے بندیاں تے تقسیم کرنا ہے۔ جا بندیا
اج قیامت دا دن نے ولا خوف علیہم ولا هم یحزنون میں تینوں غمگین نہیں ہون دینا تیرے تے خوف تاری نہیں کرنا ریلیکس ہو کے تو کھڑا ہونا ہے تے تینوں میں اپنے عرش دا سایہ عطا کر دینا کیوں جی انشاءاللہ آج تو بعد دعا کرو کہ اللہ سانو اپنی تنہاواں دے وچوں کچھ مقرر کر لئیے کہ اساں مسجد نو لازمی دینا کرنا کیوں جی دینا کرنا ہے کہ نہیں انشاءاللہ ہولی آئیے کو گڑبڑ لگ دی بھئی کیوں جی دینا کرنا ہے انشاءاللہ ڈریا جے نا رب مال اندر اضافہ کرے گا اے میرا تو اڈا جذبہ کچھ ہو رہے میرے پیغمبر دے یاراں دا تذکرہ جدو آمدہ ہے نا میرے پیغمبر دے یاراں دا تذکرہ ایسا تذکرہ ہے تسی سنو گے ہر بندہ اچھ کر اٹھے گا کہ اللہ منوں بھی اینا مال دے میں بھی تیرے رستے دے اندر تقسیم کرا ایسا جذبہ سے آبا اندر ایسا جذبہ ساڑھے اندر بھی ہونا چاہیے دے ضروری اے ہی نہیں کہ وہ فلانا بندہ مسجد دے اگے لگا ہے جی اوہی سارا کچھ کرے میری کوئی ڈیوٹی نہیں رب گھر رب دا تے حق سب دا گھر رب دا حق سب دا ہوندہ ہے اللہ نے نا جیڑے مال تقسیم کر دینے اللہ دے رسے دے اندر اونا دا تذکرہ اللہ نے قرآن دے اندر ذکر فرمایا ہے آواز ہوں دی ہے مولا فرمان دینے مَثَلُ الَّذِينَ يُنْفِقُونَ أَمْوَالَهُمْ اللہ کہندے نے او لوگ اللہ کیڑے لوگ فرمایا الذین ینفقون اموالہم فی سبیل اللہ اللہ کہندے نے میرے او بندے میریاں او بندیاں جیڑا میرے رسے دے اندر مال تقسیم کر دینے ایسیاں بندیاں نو ایسیاں بندیاں نو اونا دے رزق اندر میں رب العالمین اضافے کر دیا کرنا اللہ کہندے نے بندیا تو تے میرے رسے دے اندر 1 روپیہ دینا 1 روپیہ دی کی حیثیت ہے فرمایا بندیا 1 روپیہ دینا میں فرشتیاں نو آرڈر کر دینا میرے او فرشتیوں ان دے کھاتے اندر روپیہ نہیں جے لکھنا اللہ کنے لکھے ہے فرمایا 1 روپیے دے بدلے لکھ دے اس پیارے بندے تے بندی نے 700 عطا کیتے نے روپیہ دین دے نال اللہ کنا اجر کی دین دے 700 دا تے جنہیں 700 روپیہ دینا ہے جنہیں 1000 دینا ہے جنہیں 5000 دینا ہے نیکیاں دے انبار لگ جانے جے اللہ کہندے نے بندیاں میرے رسے دے اندر اپنا مال تقسیم کر لے تے جدو تقسیم کر لیں گا نا میں تیرے کاروبار نو تیرے جناب رزق نو اضافہ کر دیاں گا تے اللہ نے دوسرے مقام تے اعلان فرما دیتا ہے اللہ فرمان دے نے الذین ينفقون أموالهم بالليل والنهار سرا وعلانية اللہ کہتے نے اے میریاں پیاریاں بندیاں اے میرے پیارے بندے اللہ کیڑیاں بندیاں کیڑے بندے فرمایا جڑے میرے رسے دے اندر اپنا مال تقسیم کریا کر دینے باللیل والنہار رات نو بھی جناب تقسیم کر دینے تے دینے بھی کر دینے سرا وعلانیہ اعلانیہ طور تے بھی میرے رسے دے اندر خرچ کر دینے تے جناب چھپ چھپا کے بھی میرے رسے دے اندر میرا دیتا ہویا مال تقسیم کریا کر دینے آپ ویکھیا جے آسی نہیں نا پیسے جیبیاں چو کٹ دے آپ کتے مسجد چے پکھا نہ لگ جائے کتے لیٹا نہ لگ جان کتے جناب صفا نہ آ جان آپ فلانا بندہ دے فلانا بندہ آگے لگے او دوے آپ ویکھیا جے میرے پیغمبر علیہ السلام نا مسجد نبی دعا کرو منو تو انو مسجد نبی دیاں بہارا نصیب فرما دے میں نا روزانہ دی بنیاد تے تراویاں پڑھن تو بعد نا پیچھے میں سننا تراویاں پڑھن تو بعد میں جا کے نا حرم دیاں تراویاں لا کے تے سننا ہونا کہ اللہ
او جگہ جتھے تو اینیاں رونکاں لا دیاں پیر دھرن نوں اینی جگہ کوئی نہیں تے صفا مربع ویکھن ڈیا سا یقین کرو بندے آہستہ بالکل آہستہ آہستہ اینج جویں کوئی بندے نوں کوئی مسئلہ ہوندا ہے ایویں پہ ٹردے سن اینا راشی اللہ دے فضل نہ کتے اللہ تانوں حاضری نصیب فرما دے نا تے دعا نہ کر دئیے او کوئی ایسا کرم کما مولا سانو مقام دینا وخا مولا جنہیں جنہیں جانا ہو کہہ دے آمین او کوئی ایسا کرم ایک سی بندہ وہ نہ ریڑی لاندا تے ٹر گیا بیت اللہ دے اندر اندہ محلے دار آیا انہیں ویکھیا انہیں کہا پا چاچا توں ایتھے انہیں کہا ہاں میں ایتھے انہیں کہا توں تے ریڑی لانا ہے کہنے لگا میں ریڑی لانا میرا پروردگار دے ریڑی نہیں لاندا مینوں ایتھے رب نے لے آندا ہے او کوئی ایسا کرم کما مولا سانو مقام دینا وخا مولا او ڈیو پیپسی تے کولے کس کم دے ساڈے گھر مہمان ہوندے نے اسی ڈیو لیا پیپسی لیا کوکو کولا لیا تے جیڑا صدقے قربان جاواں اللہ کہندے نے جیڑا میرے گھر دے اندر مہمان آندے انہوں میں زم پلا دیا کرنا وہاں او ڈیو پیپسی تے کولے کس کم دے منگا ٹوٹیاں کولر زم دے اللہ ساڑے وگ دے ہنجو تا تھم دے حرم پوڑیاں سانو پھر چڑا مولا کوئی ایسا کرم کما مولا ساڑی جلد فلیٹ اڑا مولا جگہ دے پیر علیہ السلام مسجد نبی دے اندر نے آقا علیہ السلام نے ویکھیا کہ صحابہ دا جم کٹائے آقا علیہ السلام ویندے نے صحابہ کرام رضوان اللہ مجمعین دے اندر صحابہ کرام رضوان اللہ مجمعین مسجد دے اندر نماز پڑھنے واسطے آئے نے جگہ کٹ پہ جاندی ہے تے دعا کر دے جائیے کہ اللہ اے وی نمازیاں دے نال پڑھ جائے تے نال دیاں جگہ لین دی توفیق عطا کر دے اللہ اے وی پڑھ دے دعا کر دے اللہ اے وی پڑھ دے مسجد ساڑی کمی تے کوتاہی ہے کہ اسی انہوں آباد نہیں کر دے اللہ جڑے انہوں آباد کر دے نے تو انہوں دے کرانو آباد فرما اللہ جڑے کران دا نظام چلان دے نے تو انہوں دے کران دا نظام چلا آقا علیہ السلام نے ویکھیا نا کہ مسجد نبی فل ہو گئی ہے کٹ جگہ پہ گئی ہے صحابہ باہر نے تے جگہ دے پیر علیہ السلام نے آکھے ہے جیڑا بندہ مسجد نبی دی نال دی جگہ لے کے دے گا میں محمد صلی اللہ علیہ وسلم ضمانت دینا ایسا بندہ نوں میں محمد دا ہاتھ پڑھ کے جنت دا وارث بنا دیاں گا جی تو نا سنیا نا جنت دا تے جنت پھر ایسی جنت ہے کہ جندہ کنڈا کوئی عام بندے نے نہیں کھلانا دعا جہانہ دے سردار امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے کھڑکانا ہے اللہ نے نا جنتی دربانہ نو کہہ دیتا ہے اور جنتی دربانوں آدم آئے کھولنا موسیٰ آئے کھولنا ابراہیم آئے کھولنا فرمایا جی دعا آمینہ دا لالا جائے جی دعا جہانہ دا سردار آ جائے جی دو شیمہ دا ویر آ جائے تے دیر نہیں جلانی جی دو کنڈا کھڑک جانا ہے دیر نہیں جلانی کنڈا اسے ٹائم ہی کھولنا ہے آج جنت تے کیڑی جنت جندہ دروازہ آمینہ دلال علیہ السلام نے کھڑکانا ہے تے آقا علیہ السلام نے جی دو دروازہ کھڑکانا ہے نا تے جنتی دربان نے کہنا ہے کون ہے من دکل باب دروازے تے کون ہے تے آقا علیہ السلام نے کہنا ہے میں محمد آمینہ دا جایا جنتی فرشتوں دروازہ کھولو میں مدنی مسجد دے اندر بیٹھنے والے بندے نال لے آیا
تے دروازہ کھل جانا ہے، آلی جنت جے۔ آقا علیہ السلام فرماندے نے اے میرے پیارے صحابہ جیڑا بندہ مسجد نبی دی نال دی جگہ لے کے دوے گا ایسے بندے نو میں گارنٹی دینا وا کہ انہوں جنت رب عطا کر دے گا۔ صحابہ کرام رضوان اللہ مجمعین نے اینیاں گلاں سنیاں نے جدو جنت دی آواز پیارے عثمان دے کنا دی اندر پہ جاندی ہے، پیارا عثمان ہاتھ کھڑا کر دے آندے نے یا نبی اللہ یا رسول اللہ جنت دی ضمانت جے۔ فرمایا جی عثمان جنت دیاں ضمانتاں نے۔ فرمایا کسے کو پیسے لین دیاں لوڑا نہیں، اے جنہیں بھی پیسے بند دینے میں کلا عثمان چکن واسے تیار ہوں۔ پیارے عثمان نے جگہ لے کے دیتی مسجد نبی دی تے پھر ایک وقت آیا تے جگہ دے پیر علیہ السلام نے جدو پیارے عثمان بیت اللہ دے اندروں مکے دے اندروں ہجرت کر کے مدینے آئے نا تے پیارے عثمان نے ویکھے آئے پانی دی بڑی دقت پیش آ رہی ہے۔ پیارے صحابہ نے پیارے پیغمبر علیہ السلام نو دسیا یا نبی اللہ یا رسول اللہ پانی دی دقت پیش آ رہی ہے، پانی سانو مہیا کوئی نہیں، ایک میٹھا کھوے بیرے روما دا کھو ایندہ کنواں جیڑا ہے ایندہ پانی جیڑا ہے بڑا ہی میٹھا ہے او پین دے قابل ہے، لیکن او یہودی دائے ساڑھے کو بڑا ٹیکس وصول کر دے آسیے نے جوگے نہیں۔ تے آمینہ دلال علیہ السلام مسجد نبی اندر پھر آگنے آکے کہندے نے ہے کوئی بندہ جیڑا میٹھے پانی دے کنواں خرید کے مسلمانہ واسے آزاد کر دے، میں محمد دے واسے جنتیاں بشارتاں دے دینا وہاں تے میں صدقے قربان جاواں۔ او میرے پیغمبر دے صحابہ او نہ دنیا نو نہیں ویکھیا او نہ تے رب دے جنت نو ویکھ لے آئے، او نہ دنیا دے نال دل نہیں لایا، اپنا مال سنبھال کے نہیں رکھیا، رب نہ سودا کر لے آئے۔ فرمایا اللہ دے نبی جی میں پیارا عثمان ایک کنواں خرید لینا جنہیں دا کنواں دے خرید کے مسلمان آواز سے وقف کر دینا۔ تے ایتھے ہی بس نہیں پیارے عثمان نے کی تھی، جنگ تبوک کے منو یاد آیا آقا علیہ السلام مسجد نبی دے اندر نے تے آقا علیہ السلام نے چندے دا اعلان کیتا ہے، چندہ چاہی دائے تے پیارے عثمان کہندے نے اللہ دے نبی میں عثمان دی طرفوں 100 اونٹ لکھ لو۔ فرمایا عثمان تھوڑا ہے، فرمایا 100 اور لکھ لو، فرمایا عثمان تھوڑا ہے، پیارے پیغمبر نے کہا تھوڑا ہے، فرمایا 100 اور لکھ لو، میں صدقے قربان جاواں میرے پیغمبر لکھوائی جار میرے پیغمبر کئی جا رہنے، پیارے عثمان لکھوائی جا رہنے۔ آقا علیہ السلام دا پیارا پیغمبر دا صحابی حضرت عثمان میرے پیغمبر دا دورہ دماد پیارا عثمان رضی اللہ تعالیٰ عنہ 600 اونٹ دے دیتے نے، 300 گھوڑے دے دیتے نے تے یا نبی اللہ نو کہندے نے اللہ دے نبی جی مینوں اجازت دے دیو میں گھر جانا چاہنا ہوں۔ فرمایا جا عثمان گھر دے اندر 600 اونٹ دے دیتے 300 گھوڑے دے دیتے نے، گھر دے اندر گئے نے اشرفیاں دا تھیلا لے کر کے آئے نے، اے او تھیلا جڑا سی پیٹیاں دے اندر سنبھال کے رکھنے آئے، اگر مسجد واسے کہہ لئیے تے وچو 100 روپیہ کٹ کے بتھے مار دینے جی بس بڑھائے یار تیرے میرے گھر دا نظام 100 روپے نہ تے نہیں جلدا، تیرے میرے گھر دا نظام تے ہزاراں دی تعداد اندر، اور رب دا کار ایڈا ہی ماڑ ہے کہ 100 روپے دے نال نظام پہ چلا رہے ہو، اور دنیا کائنات دے لوگو رب دے گھر دینا بند کر دیتا جے
کہ اللہ نے کمائیاں دے اندر برکت ہی اٹھا لیا نے ویکھیا نا یہ پوری نہیں پیندی حضرت صاحب میرے گھر دے اندر اتنا پیسہ ہے اتنی دولت پوری نہیں پہ رہی کی وجہ کہ اسی اپنے رب دے گھر دے اندر نہیں جے دیندے اب ویکھیا جے پیارا عثمان گھر دے اندر گیا ہے تے جا کر کے اشرفیاں دا تیلا لیا کے میرے پیغمبر دے عطا مبارکاں دے اندر دے دیتا ہے آقا علیہ السلام نے جگاں دے پیر علیہ السلام وانج کر کے اشرفیاں دا تیلا پھڑ دینے کدی سجے ہاتھ دے اندر الٹان دینے کدی جگاں دے پیر کھبے ہاتھ دے اندر الٹان دینے تے اتوں جبریل آ جاندے آکے کہندے یا نبی اللہ کہہ رہے نے پیارے عثمان نو کہہ دیو اینا مال اللہ دے رسے دے اندر تقسیم کر دیتا جے اللہ کہہ رہے نے پیارے عثمان نو کہہ دیو کیونکہ میرے پیغمبر اپنی مرضی نہ نہیں بول دے دین دی بات اپنی مرضی نہ نہیں بول دے دنیاوی گلہ میرے پیغمبر اپنی مرضی نہ بولیا کر دینے جبریل آگے نے آکے کہندے نے یا نبی اللہ اپنے پیارے عثمان نو کہہ دیو کہ اللہ کہہ رہے نے عثمان آج تو بعد کوئی بھی عمل نہ کرے تو عثمان جنتی ہے پیارے عثمان دا انہا جدو سنیا پیارے عثمان دیاں کان ڈول جاندیاں نے فرمایا یا نبی اللہ یا رسول اللہ منو رب نے جنتی قرار دیتا ہے تے جنگ تبوک دے موقع تے پیارے صدیق نے اعلان سنیا ابو بکر گھر دے اندر جاندے نے پیارے عمر بھی گھر دے اندر جاندے نے تے پیارے عمر کہندے نے آج تے میں ابو بکر نہ لو آگاں ودنا ہے گھر دے اندر جا کے پیارے ابو بکر نے سارا گھر دا سامان اکٹھا کر لے آئے پیارے عمر نے بھی سارا گھر دا سامان اکٹھا کر لے آئے پیارے عمر نے ادھا گھر دے اندر رکھے تے ادھا سامان لے کے مسجد نبوی اندر آ جاندے نے میرے پیغمبر دے ہتھاں مبارکاں دے اوتے رکھ دیندے نے فرمایا عمر کی لے کے آئے ہیں فرمایا یا نبی اللہ یا رسول اللہ گھر دے اندر ادھا مال چھٹ آیا تے ادھا لے آیا تے اینی گل کر کے نا پیارے عمر میرے پیغمبر دے کول بہ گئے تے نظرہ جیڑیاں نے مسجد نبی دے دروازے ال نے کہ پیارا ابو بکر آئے آج میں ویکھنے ابو بکر نے میرے تو نہیں ودنا آپ ویکھیا جے نیکیاں اندر جناب ایک دوسرے تو ودن دیاں کوششاں صحابہ کرام کر دینے تے آسی مال کٹھا کرن دی وجہ تو ایک دوسرے دی مقابلے پہ بازی کرنے ہیں نیکی اندر مقابلے بازی کریا کرو جیویں پاک پیغمبر تے صحابہ نے مقابلے بازی کیتی ہے نیکی اندر پیارے عمر بہ جاندے نے اپنی نظرہ مسجد نبی وال پا لیندے نے ان دے دروازے وال ویکھ دے نے کی تو پیارا ابو بکر آئے تے میں عمر ویکھاں ابو بکر کی لے کے آئے ہے تھوڑی دیر گزری تے پیارے ابو بکر نے گٹھریاں چکیاں نے تے مسجد نبی دے اندر پیر رکھے ہے پیارے عمر دیاں نظرہ پہ گئیاں پیارے عمر ویکھ کے حیران رہ گئے اینا مال پیارے صدیق نے لے آندے تے لیا کے میرے پیغمبر دے قدم اندر رکھ دیندے نے تے فرمایا پیاریا گھر کی چھڈ کے آئے ہیں تے لے کے کی آئے ہیں تے پیارے ابو بکر کہندے نے یا نبی اللہ یا رسول اللہ تو آڈی تے اللہ دی محبت گھر اندر چھڈ آیا گھر دا سارا سامان ہی لے آیا جی تو انہیں الفاظ سنے نا تے پیارے عمر دیاں کھاں ڈول گئیاں پیارے عمر کھڑے ہوئے فرمایا ابو بکر تیری عظمت دے کیا کہنے تیرے نالوں اگاں کوئی انسان ود سکدا نہیں جے ود سکدا او دنیا کائنات دیو لوگو آؤ نا اسی اللہ دے رسے دے اندر اپنا مال تقسیم کر لئیے نا اپنا مال تقسیم کران گے اللہ دے رسے دے اندر اللہ برکتاں دا نزول کر دے گا تائی تے میں کہا کرنا سونے چندے دا جد اعلان کیتا سارا پیش صدیق نے مال کیتا سونے
چندے دا جد اعلان کیتا سارا پیش صدیق نے مال کیتا چھڈی سوئی نہ جس نے گھر اندر اس رخسار دیاں کیا باتاں نے واہ ابو بکر تیری عظمت دیاں کیا ہی باتاں نے ویکھیا جنا مدینے دے اندر کہہ سالی پہ گئی ہے مدینے دے اندر کہہ سالیاں پہ جاندیاں نے لوگ بھوک دی وجہ تو جب بھوک دی وجہ تو بے ہوش ہو رہنے پیارے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ پتہ چل دے کہ لوگ بے ہوش ہو رہنے پیارے عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ اپنا 700 اونٹ تیار کر دینے بما ساز و سامان کنا اونٹ 700 اونٹ ساز و سامان سمیت مدینے دے اندر جدو داخل ہویا نا مدینے دی زمین کب گئی تے اماں جی ایشا حجرے دے اندر فرمایا باہر کی ہو گیا کوئی زلزلہ آ گیا پچھال آ گیا زمین ہلن نہیں ہے فرمایا زلزلہ نہیں فرمایا کی ہے فرمایا مدینے دے پکھے لوگاں واسے جڑے کئی دنوں تو پکھے نے اونا واسے پیارا عبد الرحمن بن عوف 700 اونٹ لے کے آ رہے آئے جدو 700 اونٹ دا نا سنیا اماں جی ایشا نے ہاتھ چوک لے فرمایا عبد الرحمن اللہ تیرے مال اندر برکتاں دا نزول کر دوے فرمایا عبد الرحمن تائیں میرے پیغمبر نے تینوں دعا دیتی سی اللہ دے نبی کہندے نے پیارا عبد الرحمن رضی اللہ تعالی عنہ اللہ دے رسے دے اندر اینا مال دین دے این دے واسے جگہ دے پیر نے دعا کر دیتی ہے اللہ تو عبد الرحمن دے کاروبار اندر خیر و برکت دا نزول فرما دے واہ عبد الرحمن میرے پیغمبر دیاں دعاواں تینوں لگ گئیاں نے اگے تے تھوڑا تھوڑا مال دینے سے ہوں تے 700 اونٹ لے آندائی تے 700 اونٹ لے آکے نا مدینے دے اندر چھاڑ دیتے فرمایا آ جاؤ آواز لا دیتی فرمایا آ جاؤ میں عبد الرحمن بن عوف مال لے کے آیا تو اڈے واسطے آ کر کے لے جاؤ میں تے رب دیاں جنتاں دا سودا کرن واسطے آ گیا ہوں میرے پیغمبر نے پتہ کی فرمایا من بنا للہ مسجدن بن اللہ لہو بیتن فی الجنہ جیڑا انسان اللہ دا گھر دنیا اندر بنا دے اللہ دا گھر کتھے بنا دے جنت دے اندر ایک کون کہہ رہے نے زمین پھٹ سکتی ہے آسمان دے اندر درانا پہ سکتیاں نے آسمان زمین تے ڈگ سکتا ہے میرے پیغمبر دی بات غلط ہو سکتی فرمایا جنہیں اللہ دا گھر دنیا اندر بنایا نا اللہ ان دا جنت اندر محل تیار کر دے گا